صبائے او پہلا میت حسین دی مادا ہے ڈتا رات دے وقت ہے نوکران نوکران او پہلا میت حسین دی مادا ہے ڈتا رات دے وقت جتنے عزاداروں میرے تے سوال کرو سی عزادا داستا سی دوجا میت کیڑے میں پیادا دوجے میت نو چاکے آئیو شام دے وچ وہ ہو پیو پترانی روا ہوئی دادی وانگو دفن سکینہ دتی قبر سجاد مٹھا آئے کرے آئے آئے کرے آئے میں ادھے مٹ دے بعد تیرا سلام پیا کردا دوجے میت نو چا کے آئیو شام دے وچ وہ او پیو پترانی روا ہوئی دادی وانگو دفن سکینہ دتی قبر سجاد مٹھا جڑا بندہ جی تھوڑی ہائے نہیں کر سکیا ادھے منٹ دے بعد تیرا ماتم دا سر تے آوے میں تیرا سلام پیا کردا ہو گئی سیدہ دفن ادھ رات ڈھلی ہوئی ہے فضا ویڑے چ دوئیں بائی سر تے رکھ کے پیا دیے یا علی لوٹ پہ گئی ہے علی آدر کیا ہو یا دیے مولا زینب مٹی تے ستی پئیے او کلثوم ستی پئیے او حسن ستا پئیے مولا میں ہر حجرے چ گئی ہاں میں نو شبیر نظر نہیں علی آدر میں جاندا میرا حسین کتھے ہو سی داؤ کی علی علی جنت البقیع آئے محول کیڑا ہا شبیر ماں دی قبر نہ لیٹی ہوئے قبر تے ہاتھ رکھ کے پیا دے اما باہرہ میں تیرا حسین جدا ماں نہیں بولی شبیر جان پی آئے آ گئے اما بول نہ بول جواب تا دے کیویں کڈھنی ہے برچھی اوئے علی اکبر دی ماتم او کیویں اصغر میں دفن ہے کیویں چننے نے ٹکڑے روک دیو تے ایک وین کردا سیدا دے کیویں کڈھنی ہے برچھی اوئے علی اکبر دی کیویں اصغر میں ماتم کرنا شبیرا دے کیویں چننے نے ٹکڑے قاسم دے وہ کیویں اوندی قبر ماتمی سر تے ہاتھ رکھیا اے ماں دی قبر نو ہاں نال کیا دے کیویں ٹر سی زینب مومنین کرام